کر کے تے اللہ تے گھر والا جایا کر. اے ایمان والے دا شیوا ہویا کرتا ہے, اے اسلام والے دا شیوا ہویا کرتا ہے. رات دی وقار اللہ اکبر دی صدا جائے نا, اسے تیرے دل اندر اے ہونا چاہیے ہے یار رب نے بلایا ہے, رب نے بلایا, یا رب ساریاں تو بڑا ہے, یا رب ساری کائنات تو بڑا رب ہے. دکان میری چھوٹی ہے, رب میرا بڑا ہے. مینوں رب نے بلایا ہے, دکان بند کرو, چلو نہ نماز پڑھیے نا. اگر رات دی وقار تے جیڑا بندہ زانا سن کے بھی نماز نہ پڑھے, جیڑا بندہ رب نو رب دا بلاوا سن کے بھی نماز دے قریب نہ آوے, کائنات رب کی کہتا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. اللہ دے اراد تو ارم, اللہ دے ذکر تو اراد کرنے والا بندہ اللہ تعالیٰ دی زندگی تنگ کر دیندا ہے, اللہ تعالیٰ اندے تے پریشانیاں مسلط کر دیندا ہے. دولتاں بڑیاں نے, لکھاں پتی ہے, کروڑ پتی ہے, ارباں خرباں تے اندر کھیلدا پیا ہے, لیکن رات نیند نہیں آندی. مولوی صاحب جی وہ انج دا وظیفہ دس دیو رات نو مینوں نیند چین نہ آ جاوے, سکون دی نیند آ جائے. او یارو میں تے اللہ دی قسم اٹھا کے کہہ سکنا نماز پڑھنا شروع کر دے, 5 وقت دا نمازی بن جا, اللہ مال و دولت چ بھی برکتاں پا چھڈے گا, اللہ زندگی دے اندر سکون دے چھڈے گا. نماز بڑی شے یارو, نماز نہ چھڈیا کرو نا. فرمایا جڑا بندہ اللہ دے ذکر تو اراد کرے گا, پہلا ادا بھی آئے گا, پیسہ بڑھائے گا, سکون کوئی نہیں ہوئے گا, دولتاں بڑیاں ہون گیاں, پریشانیاں پریشانیاں, مصیبتاں مصیبتاں مقدر بن جان گیاں. اگر آپ دے ذمہ اگر چاہنے سکون دی زندگی تے نمازی بن جا, 5 وقت دی نماز ادا کریا کر. پھر اللہ دے قرآن دا ایک اور مقام تانوں سناواں. فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. کئی بندے بلا کی کہندے نے مولوی صاحب نے نمازیاں نو ویکھیا ہے, ادھر نماز پڑھدا ہے ادھر چوریاں کیتی جاندا ہے. میں نمازیاں نو ویکھیا ہے, ادھر نماز پڑھدا ہے ادھر اپنی دکان تے فراڈ بازیاں کیتی جاندا ہے. میں بڑے بڑے نمازیاں نو ویکھیا ہے نا. میں تینوں قرآن دی اے سناواں, نمازی انج دا بن, انج دا بن تے تیری نماز تینوں حیا سکھاوے. انج دی نماز پڑھ یارو, اللہ دا قرآن بیان کردا ہے. فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. نماز انج دی پڑھ, نماز دی پڑھ, یا نماز تینوں فحاشی تو روکے. نماز پڑھن تو بعد فحاشی والے کام نہ کریا کر. نماز پڑھن تو بعد اللہ دی نافرمانیاں نہ کریا کر. حدیث پاک اندر آندا ہے کئی بندیاں نے نا نمازاں پڑھیاں کوئی کام نہیں آن گیاں, کوئی کام نہیں آن گیاں. ہوئے گا کہ ادھر نماز پڑھیے تے ایتھے ہی نماز دا ثواب ضائع ہو گیا ہے. ایتھے نماز پڑھیے اور نماز انج دی پڑھیے کہ تیری رب نے قبول ہی کوئی نہیں کی تھی. اللہ اللہ اللہ, توجہ کرنا ذرا, غور کرنا ذرا. اللہ کو اکبر. حدیث پاک اندر آندا ہے
بعد بندے جتنے یا نماز پڑھتے تے اللہ ان دی نماز نو قبول کر لیندے نے اور بعد بندے جتے ہوندے نے جڑا بندہ نماز پڑھتا ہے لیکن نماز ان دی قبول نہیں ہوندی اور بعد بندے جتے ہوندے نے جڑے نماز پڑھتے ہی کوئی نہیں نماز دے قریب نہیں آندے حضرات دی وقار جس بندے دی نماز قبول نہیں ہوندی ایک حدیث سنا دینا نبی پاک ایک فرمان سنا دینا